تبارک بربک الکریم۔ لقد خلقنا الانسان فی احسن تقویم، ثم رددناہ اسفل سافلین، وتعز من تشاء وتذل من تشاء، بیدک الخیر، انک علی کل شیء قدیر۔ معزز سامعین و حاضرین، تمام آون والے بھراواں نوں، عزیزاں نوں، بزرگاں نوں انتہائی ادب دے نال السلام علیکم۔ دوستو، انتظامیہ دے انتظام تے کوئی شک کوئی نہیں، انہاں پاکستان دے بڑے اچھے ناں، بڑے اچھے لکھن والے۔ میں آسان لفظاں دے وچ آکھساں تہانوں سمجھاون واسطے کہ جنہاں دا بذات خود حسینی سٹیج ہے، اس تے جھوٹ بولن والے تے اونجی اللہ تعالیٰ لعنت وسیندا ہے۔ جنہاں نوں ویکھن واسطے، سنن واسطے، سلام لین واسطے میں خود ترسدا ہم۔ ہائی لیول the نصیب ہے جی کہ اج انہاں دے نال بہہ کے سٹیج تے فخر محسوس کرینا۔ جناب بھائی ثمر بھروانہ صاحب، اور میرا آئیڈیل بھرا جنہوں ہمیشہ میں توجہ دتی ہے، جنہوں ہمیشہ میں اہمیت دتی ہے، اور سٹیج تے کھلو کے ہمیشہ آکھیا ہے کہ میرا ہیرو ہے، جناب عاقب ستیانوی صاحب۔ اور باقی جتنے بھی شعراء ہن، سارے میرے توں اچھا لکھن والے ہن، سارے میرے واسطے باعث فخر ہن، باعث عزت ہن۔ میں، یقین کر لو، میں سفر بہت طویل کرنا ہے، اس وجہ توں میں انہاں دی منت ترلا کر کے کیویں ٹائم اپنا لے لیا ہے۔ تے میرے صرف نا ٹائم دیون واسطے نا، سارے شاعراں واسطے ہک واری سوہنی جیہی تاڑی مارو چا بس۔ اور شکریہ ادا کریساں جناب میرے بھائی جنہاں اتنا ہک تردد کیتا ہے، جنہاں، لالا ہن ایہہ کم ختم کر دیو، موبائل تے ہر ویلے جو ویہندے رہندے ہو۔ جناب حافظ جعفر صاحب، بھائی نعمان اعجاز سپرا صاحب، بھائی اج دی تقریب دے دولہا بھائی وسیم سجاد صاحب، باقی جتنے بھی مہمان ہن، رانا عمیر صاحب، رانا زبیر ادریس، محمد حسین بھٹی، عامر نواز کلیار صاحب، محمد شاہ زیب حیدر کلیار، ڈاکٹر علی نواز کلیار صاحب، اور میرے بھائی دے کی ناں ہے؟ پہلے اوہ ناں لیون دیو جو انہاں دا ساڈا واقفی ہے جی۔ اچھا چلو بس ٹھیک، ناں لے چھڈیا۔ اچھا دوستو، انجے ہے کہ سنن والے میرے بھرا بہوں پچھے کھلے۔ انہاں بچیاں دا ہائے ہائے کیتی رکھنی، سانوں دو ترے دیہاڑے خواب وچ انہاں دی ہائے ہائے سنیندی راہونی ہے۔ گل ہی نہیں سمجھ آئی۔ کیونکہ بہرحال چلو، ہن جیویں ترتیب بن گئی ہے، اس نوں تاں نہ کوئی ہلا سکدا ہے، کیونکہ بچے جیہڑے ہوندے نیں، بڑے ڈاڈھے ہوندے نیں۔ ہک شعر عقیدتاً سارے شعراء کول اجازت لیندے ہوئے ختم نبوت۔ اس توں بعد جیویں دو چار فرمائشاں ہوئیاں، وت اجازت۔ ہک ہستی نوں چنیوٹ والے خراج عقیدت پیش کرنی ہے۔ باقی شعراں تے تساں بے شک اپنی مرضی نال بولنا ہے، اس شعر تے تساں میری مرضی نال بولنا ہے، کیونکہ مسئلہ ختم نبوت ہے۔ ہک ہستی نوں خراج عقیدت پیش کرینا پیا، خان خالد خان پٹھان۔ پٹھان نکا جیہڑا ہو کے اس بڑا وڈا کم کیتا ہے۔ منکر رسول نوں بھری عدالت دے وچ فیر مار کے آکھیا، میں ماریا۔ ہک واری پٹھان واسطے تاڑی مارو چا یار۔ ہن تھوڑا جیہا میرے مزاج دے نال نال اپنا مزاج رلاونا ہے۔ ڈھول پٹھانا من گیا۔ کیا بات ہے! ڈھول پٹھانا من گیا۔ لاہ سر توں بھارا بھار دتا ای۔ ڈھول پٹھانا من گئے۔ من گئے۔ لاہ سر توں بھارا بھار دتا ای۔ اکھیں خوشی توں کاوش رو پئیاں ہن، دل کھل پیا اے، ہاں ٹھار۔ ڈھول پٹھانا من گئے، لاہ سر توں بھارا بھار دتا ای۔ اکھیں خوشی توں کاوش رو پئیاں ہن، دل کھل پیا اے، ہاں ٹھار دتا ای۔ اور تیرا اے ست اے قرض اے مردیاں تائیں، کر ہر امتی سرشار دتا ای۔ خنزیر دے روپ وچ دھرتی توں ہک ہور بے غیرت مار۔ بسم اللہ، بسم اللہ، تہاڈی محبت نوں سلام۔ تاجدار ختم نبوت۔ بسم اللہ، مہربانی۔ اللہ تہاڈی محبت، بسم اللہ، سلامت رکھے۔ بسم اللہ، مہربانی، بہت شکریہ، مہربانی لالا، بہت شکریہ، مہربانی، بسم اللہ، مہربانی، بہت شکریہ۔ ڈھول پٹھانا من گئے، لاہ سر توں بھارا بھار دتا ای۔ اکھیں خوشی توں کاوش رو پئیاں ہن، دل کھل پیا اے، ہاں ٹھار دتا ای۔ اور تیرا اے ست اے قرض اے مردیاں تائیں، کر ہر امتی سرشار دتا ای۔ خنزیر دے روپ وچ دھرتی توں ہک ہور بے غیرت مار دتا ای۔ اور میرا پسندیدہ سبجیکٹ ہے، جیندے نانے دی عرشاں اتے صفتاں رب جلیل کردا ہے۔ جیندے نانے دی عرشاں اتے صفتاں رب جلیل کردا ہے، اس دے منکر نوں میرا اللہ دوہاں جہاناں اچ ذلیل کردا ہے۔ اور اتنا لوڈا تے اتنا چانجا، حسین توں کوئی لوڈا ہے تاں مینوں وکھاؤ نا۔ اتنا لوڈا تے اتنا چانجا، میں اج تائیں کاوش کدائیں نہیں سنیا۔ ایڈا بخت اس جو کنڈ تے بہوے، نبی چا سجدے طویل کردا ہے۔ ایڈا بخت اس جو کنڈ تے بہوے، نبی چا سجدے طویل کردا ہے۔ بسم اللہ۔ جیو، جیو۔ جی میرے بھائی جناب ناصر صاحب، بھائی بلال رجوکا صاحب، حافظ ظفر رجوکا صاحب، بھائی رائے واجد علی کلیار، کامران رجوکا صاحب، رائے ناصر کلیار صاحب، رائے عبید اللہ کلیار صاحب۔ ہک ہور شعر میری عقیدت دا، اس توں بعد بڑا پیارا جیہا شعر ہے جی۔ مینوں ذاتی طور تے، میں پتہ نہیں کیہڑی نوعیت وچ گزر کے لکھیا ہئی۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کربلا دے میدان دے وچ کھلوتے، مسلمانو توجہ کریا ہے۔ میری گل تے توجہ کرنی ہے۔ ہستی کیہڑی دا ذکر کریندا پیاں؟ نبی دا نواسہ ہے، علی دا پتر ہے، زہرا دا لال ہے، جنت دا سردار۔ کربلا دے میدان دے وچ کھلوتے نے، سارا کجھ اللہ دی راہ تے لا دتا ہے، سارا کجھ۔ وت وی، ہن میری وت وی تے توجہ کرائے، وت وی دل دے وچ ڈر ہے کہ پتہ نہیں میرا رب میرے اتے راضی ہے۔ کیڈی وڈی عظیم ہستی ہے نا۔ اساں ہک سال بعد عید پڑھدے ہاں تے آہدے ہاں بخشی ویساں۔ سائیں ایڈی وڈی قربانی دے کے وی وت وی اپنے رب نال مخاطب ہن، فرمیندن کہ جیہڑے ترکے ہن، بھائی سمر، آگے بھائی، جیہڑے ترکے ہن میرے مولا میں تیری فقط رضا تے لا چھوڑے۔ شاباش۔ جیہڑے ترکے ہن میرے مولا میں تیری فقط رضا تے لا چھوڑے، ہک تیری ذات مناون لئی سارے سکھ تے چین رسا چھوڑے۔ لہو لوڑھ کے کاوش ریتاں تے کربل دے رنگ صحرا چھوڑن۔ تیں جند نذرانہ منگیا ہا، میں تے نکے نکے بال کہا چھوڑن۔ بسم اللہ، مہربانی، بہت شکریہ، بہت شکریہ، مہربانی، مہربانی، بہت شکریہ، مہربانی، بسم اللہ، مہربانی حضور۔ جی بسم اللہ، مہربانی، بہت شکریہ۔ جی، جی۔ تمیم صاحب، بہت خوب۔ بسم اللہ۔ بھائی حاجی اکرام جٹ صاحب فرام سعودی عرب، بھائی دی فرمائش ہے کہ جیہڑے ترکے ہن میرے مولا میں تیری فقط رضا تے لا چھوڑے، ہک تیری ذات مناون لئی سارے سکھ تے چین رسا چھوڑے۔ لہو لوڑھ کے کاوش ریتاں تے کربل دے رنگ صحرا چھوڑے۔ تیں جند نذرانہ منگیا ہا، میں تاں نکے نکے بال کہا چھوڑے۔ اے جیویں تساں کو بال ساتھے مسلط کر چھوڑے نا۔ ہک نواں شعر ہے۔ کسے بادشاہ کسے فقیر دے مگر نا بال لا چھوڑے، وٹے دے کے۔ تے آکھیا سی، اینوں پرلی من تے اپڑا آؤ۔ بالاں وٹے مار کے اونوں زخمی کر کے پرلی من تے اپڑا آئے۔ پچھوں بادشاہ سلامت پیغام گھلیا کہ ہور کوئی میرے لائق ہے تاں دس۔ اس آکھیا، تیرے ہوندیاں سندیاں وی میں روندا رہناں، بڈ کے مر ونجاں۔ تیرے ہوندیاں سندیاں وی میں روندا رہناں، بڈ کے مر ونج۔ جے میں کاوش خون روا کے ہسنا چاہناں، تیرے ہوندیاں سندیاں وی میں روندا رہناں، بڈ کے مر ونج۔ جے میں کاوش خون روا کے ہسنا چاہناں، بڈ کے مر ونج۔ توجہ کریائے، ایڈی دولت، ایڈے رقبے، ایڈیاں شاناں، بڈ کے مر ونج۔ ہک راہگیر سنبھال نہ سگیا، جا بے ایمانا، بڈ کے مر ونج۔ ہاں یار، تاڑیاں، جا بے ایمانا، بڈ کے مر۔ مہربانی، بہت شکریہ۔ اور ہک شعر مینوں بڑا وڈا حکم ہے میرے بیٹے جناب محمد، بسم اللہ، مہربانی بھائی جان، محمد شہروز عاقب سدیانوی صاحب، بسم اللہ۔ جی آؤ، پہلے ویڈیو، پہلے ویڈیو۔ جی، بسم اللہ۔ جی، خصوصاً شعر مخصوص نہیں کرنا، ایہہ سسٹم ہن ایہہ چلدے رہندے، کیونکہ پتراں دا حکم ہے تاں وت ایہہ ساریاں چیزاں چھوڑ کے انہاں دا حکم پہلے پورا کرنا پوندا ہے۔ میرے بہت پیارے بیٹے، میرے بھتیجے جناب محمد شہروز عاقب سدیانوی صاحب، انہاں دی فرمائش تے ہک بالکل نواں شعر کہ اکھیاں توں خواب جو کھوہ لئے نی، تعبیراں ہی واپس لئی ونج۔ اکھیاں توں خواب جو کھوہ لئے نی، تعبیراں ہی واپس لئی ونج۔ جے پیار دی قید اچ نوں رکھنا، زنجیراں ہی واپس لئی ونج۔ تے اے لے لے گھلے ہوئے خط اپنے، تحریراں ہی واپس لئی ونج۔ توں خود جدوں کاوش نہیں ملنا، تصویراں ہی واپس لئی ونج۔ مہربانی، بہت شکریہ۔ اور ہک شعر دی فرمائش آئی ہے کہ میرا ویکھ کے بخت مثالی، ہاں دیا ساڑیا سڑدا وینا ایں۔ میرا ویکھ کے بخت مثالی، ہاں دیا ساڑیا سڑدا وینا ایں۔ ہاں دیا ساڑیا سڑدا وینا ایں۔ اور دل اچ آندا اے، دل اچ بہہ کے سپ دیا پترا لڑدا وینا ایں۔ پیروں وانیا پیراں دے وچ ڈھینگری بن کے اڑدا وینا ایں۔ میں تیری کاوش عزت کرینا، توں بندہ سر تے چڑھدا وینا ایں۔ جی، تعمیل ہوسی۔ بسم اللہ۔ بھائی دی فرمائش آ گئی ہے کہ پہلے مینوں دو چار نویں شعر سناون دے، بعد اس توں بعد جویں حکم کریسو کہ بڑے پوہریاں نال اس دل دے وچ کوئی ہک ادھ سجن سماندا ہے۔ بڑے پوہریاں نال اس دل دے وچ کوئی ہک ادھ سجن سماندا ہے۔ ڈھلے بخت اکھیں نوں دسدا ہی نہیں، اوہ لگدا کنڈ کر جاندا ہے۔ تے اس نالوں 100 گنا بہتر ہے ہک قول دماغ نوں بھاندا ہے۔ کیہڑا؟ ہک نکا جیڈا کاوش پال لئی وے، کتا بھکا تسا گھر تاں آندا ہے۔ ارے، ہک ہور نواں شعر، توجہ کرے میرے بھرا، بسم اللہ، مہربانی، بہت شکریہ، مہربانی۔ بھائی ثمر صاحب، توجہ کرے، شعر بالخصوص اپنے بھرا دی نذر کریندا پیاں کہ توجہ کرے، تیرے ناں دا ورد پکایا ہے، ہور عبارت رٹی کوئی نہیں۔ تیرے ناں دا ورد پکایا ہے، ہور عبارت۔ یار، میں پنجابی چ پڑھدا پیا، سمجھ آندی پئی نا؟ تیرے ناں دا ورد پکایا ہے، ہور عبارت رٹی کوئی نہیں۔ بدلے دے وچ خون روایا ای، چھوڑی تیں وی گھٹی۔ بدلے دے وچ خون روایا ای، چھوڑی تیں وی گھٹی کوئی نہیں۔ توجہ کرے، دلا روز اسے دی چنتا۔ دلا روز اسے دی چنتا، تیرے آلی کھٹی کوئی نہیں۔ روز او رسے، روز منائیے ساتھے کاوش۔ روز او رسے، روز منائیے ساتھے کاوش، چٹی کوئی نہیں۔ اور کافی فرمائشاں ہن۔ ایک فرمائش آئی ہے بھائی دی کہ ہاسے فقط کھڈاونے کھیڈن تائیں، سائیاں کھیڈ کے سٹیا بھج گئے۔ ہاسے ڈھٹھے ہوئے پھل بے مقصد جئے، انہاں جتھ سٹیا اتھے سج گئے آں۔ سٹاں جھل بے فیض زمانے توں، سکھ لگیاں راہن دا چج گئے آں، اگاں کاوش غلطی نہیں کرنی، ہکو سجن بنا کے رج گئے آں۔ مہربانی، بہت شکریہ۔ اور اک فرمائش آئی ہے بھائی ناصر کلیار صاحب اور کافی دوستاں دی کہ میں تھک ہویا پار دے سفر دا ہاں، باہیں کھول سکون وچ آون دے۔ میں تھک ہویا پار دے سفر دا ہاں، باہیں کھول سکون وچ آون دے۔ بھاویں رد کر چھوڑیں کوئی دکھ نہیں، میں عرض تاں یار سناون دے۔ تے ہر گل منوا او وقت دا شاہ، بس کاوش ہک منواون دے۔ ساری عمر دی نوکری لکھ دینا، میں پتن تے پکھیاں لاون دے۔ ساری عمر دی نوکری لکھ دینا۔ مہربانی۔ جی میں سنانا، جی سنانا، سنانا۔ جی ٹھیک۔ جی بسم اللہ۔ کیا بات، جیو۔ بھائی جناب ڈاکٹر علی نواز کلیار صاحب۔ جی۔ میں ریکارڈ کرنا۔ اچھا جی، دوبارہ شعر دی فرمائش کہ میں تھک ہویا پار دے سفر دا ہاں، باہیں کھول سکون وچ آون دے، بھاویں رد کر چھوڑیں کوئی دکھ نہیں، میں عرض تاں یار سناون دے۔ ہر گل منوا او وقت دا شاہ، بس کاوش ہک منواون دے۔ ساری عمر دی نوکری لکھ دینا، میں پتن تے پکھیاں لاون دے۔ تے مک ونجے نہ طعنے خلقت دے۔ ڈاکٹر علی نواز صاحب، انہاں دی فرمائش ہے کہ مک ونجے نہ طعنے خلقت دے تے طنز کمینیاں سخیاں دے۔ جے تہاڈے قدم مبارک بن پوندے، مہمان آں ساڈیاں پکھیاں دے۔ تے کسے قیمت کاوش نہیں بھلنے ڈنگ عشق دی لذتاں چکھیاں دے۔ ساڈے ناں دا عاشق جگ سارا، اساں عاشق تیریاں اکھیاں دے۔ ساڈے ناں دا عاشق جگ سارا، اساں عاشق تیریاں اکھیاں دے۔ اور توں تاں آہدا ہیں مینوں ڈر کوئی۔ لالا، ایہہ سسٹم ساری رات چلنا۔ اچھا جی، ناسک بھائی دا حکم ہے کہ جناب ڈاکٹر علی نواز صاحب دی فرمائش تے شعر دوبارہ کہ مک ونجے نہ طعنے خلقت دے تے طنز کمینیاں سخیاں دے۔ جے تہاڈے قدم مبارک بن پوندے، مہمان آں ساڈیاں پکھیاں دے۔ کسے قیمت کاوش نہیں بھلنے ڈنگ عشق دی لذتاں چکھیاں دے۔ ساڈے ناں دا عاشق جگ سارا، اساں عاشق تیریاں اکھیاں دے۔ تے توں تاں آہدا ہیں، اوئے توں تاں آہدا ہیں مینوں ڈر کوئی۔ واہ، کیا بات ہے۔ توں تاں آہدا ہیں مینوں ڈر کوئی نہیں، کیندے ڈر توں ڈر کے چھوڑ دتا ای؟ کیا بات ہے، کیا بات ہے۔ توں تاں آہدا ہیں مینوں ڈر کوئی نہیں، کیندے ڈر توں ڈر کے چھوڑ دتا ای؟ اوئے مخلوق ہسائی ای بے دردا، حامی توڑ دی بھر کے۔ واہ۔ توں تاں آہدا ہیں مینوں ڈر کوئی نہیں۔ کیا بات۔ کیندے ڈر توں ڈر کے چھوڑ دتا ای؟ اوئے مخلوق ہسائی ای بے دردا، حامی توڑ دی بھر کے چھوڑ دتا ای۔ توجہ کریا ہے، حامی توڑ دی بھر کے چھوڑ دتا ای۔ شک پوندا اے کاوش من میرے حالات توں ہر کے چھوڑ دتا ای۔ کل پاگل پاگل آہدا ہاں، اج پاگل کر کے۔ بسم اللہ، مہربانی۔ بسم اللہ، مہربانی۔ اچھا، میں سنایا نا جی، بسم اللہ۔ اچھا۔ کیہڑا چینل ہے اپنا؟ ہاں۔ جی بھائی فوجی اشرف صاحب میرے سرگودھے توں آئے اور ساڈے ویڈیو چنگی وائرل ہوئی ہوئی۔ او خیر ہے لالا، غصہ نہ کرو۔ بھائی فوجی اشرف صاحب فرام ضلع سرگودھا، انہاں دی فرمائش تے دوبارہ شعر کہ توں تاں آہدا ہیں کدوں تاں؟ مینوں ڈر کوئی۔ ہاں؟ او کیندے ڈر توں ڈر کے چھوڑ دتا ای؟ مخلوق ہسائی ای بے دردا، حامی توڑ دی بھر کے چھوڑ دتا ای۔ شک پوندا اے کاوش من میرے حالات توں ہر کے چھوڑ دتا ای۔ کل پاگل پاگل آہدا ہاں، اج پاگل کر کے چھوڑ دتا ای۔ اور بھائی ناصر کلیار صاحب، بھائی جناب حافظ جعفر صاحب، دل دنیا کان منافق سہی، تیرے کان دا یار پرائے نہ دل دنیا کان منافق سہی، تیرے کان تاں یار پرائے نہ۔ اوئے تیرا حکم تاں رات ہنیری وچ کدی چھوڑ کے گیا ادھرائے نہ۔ جداں بنی ای لوڑ تاں بھج پئے آں، ازمائشاں توں گھبرائے نہ۔ کوئی کاوش او جا ثابت کر، جتھے تیں سدیا اساں آئے نہ۔ مہربانی، بسم اللہ، مہربانی، بہت شکریہ۔ اور دل دے ہسدے تے وسدے گھر نوں جدائی کھا گئی تے توں نہ آیا۔ بس، بس، کھول کے مارو چا یار، تاڑی تے کوئی نہیں۔ مہربانی، بسم اللہ۔ دل دے ہسدے تے وسدے گھر نوں جدائی کھا گئی۔ رلا گیا نا کاوش؟ وہ جو کہتا تھا بہت ہنستے ہو۔ دل دے ہسدے تے وسدے گھر نوں جدائی کھا گئی تے توں نہ آیو۔ بڑیا زندگی جیون دے کان ڈھئی آئی، بن سزا گئی تے توں نہ آیو۔ تیری راہواں تے جند نمانی روندی دھوندی تے سکدی رہ گئی۔ ویکھ اپنی زیادتی کاوش، موت آ گئی تے توں نہ آیو۔ ویکھ اپنی زیادتی کاوش۔ بسم اللہ، مہربانی۔ ایہہ سنیا نا، میں سنیا نا۔ بسم اللہ، مہربانی جی، بہت شکریہ۔ اچھا جی، ڈاکٹر مدثر ارشاد صاحب، بھائی جناب ڈاکٹر مدثر ارشاد صاحب، انہاں دی فرمائش تے کہ دل دے ہسدے تے وسدے گھر نوں جدائی کھا گئی تے توں نہ آیو۔ زندگی جیون دے کان ڈھئی آئی، بن سزا گئی تے توں نہ آیو۔ تیری راہواں تے جند نمانی روندی دھوندی تے سکدی رہ گئی۔ ویکھ اپنی زیادتی کاوش، موت آ گئی تے توں نہ آیو۔ اور بھائی ثمر بھائی۔ اچھا، اک دو مینوں اپنی مرضی دے سناون دیو۔ سنیں۔ ثمر بھائی، عاقب بھائی، سوچاں دے وچ جھلا ہوندا ہے۔ باسط بھائی، بھائی ناز صاحب، عدیل بھائی، وارث بھائی، سارے شعراء، سوچاں دے وچ جھلا ہوندا ہے جد انسان کلھا ہوندا ہے۔ سوچاں دے وچ جھلا ہوندا ہے جد انسان اکلا ہوندا ہے۔ کوئی نوں کاوش درد ونڈیندا دکھیاں دا بس اللہ ہوندا ہے۔ کوئی نوں کاوش درد ونڈیندا دکھیاں دا بس اللہ ہوندا ہے۔ اور ساریاں دی فرمائش تے، انجے کسے کسے شعر نوں بخت لگ جاندا ہے۔ اچھا، بھائی دی فرمائش ہے کہ ہن اس شعر the time آیا ودا ہے کہ زخم دل دے میں رو کے سینا، زخم دل دے میں رو کے سینا، مار سٹے میں وت وی جینا۔ اکھیں کاوش دکھ توں لال ہن، لوکی آہدن شراب پینا۔ اکھیں کاوش دکھ توں لال ہن، لوکی آہدن شراب پینا۔ اور پھل گلاباں دے چندا ہوسی۔ مہربانی، بہت شکریہ۔ پھل گلاباں دے چندا ہوسی، چاہ پیالی پندا ہوسی۔ بھل تاں کاوش واقعی گیا اے، میرے دوہڑے تاں سندا ہوسی۔ بھل تاں کاوش واقعی گیا اے، میرے دوہڑے تاں سندا ہوسی۔ اور کافی دوستاں دی فرمائش ہے کہ بیلی خواب ہوندن تنہائیاں دے، بیلی خواب ہوندن تنہائیاں دے، بیلی راتاں دی نورین ہوندن، بیلی طاقت ہوندن بازواں دی، بیلی پیراں کان زمین ہوندن۔ بیلی خواب ہوندن تنہائیاں دے، بیلی راتاں دی نورین ہوندن، بیلی طاقت ہوندن بازواں دی، بیلی پیراں کان زمین ہوندن۔ باقی اے ازمایا اے زندگی وچ، روسے سانگیاں دی توہین ہوندن۔ اوہ کاوش رہ تنہا ویندن جیہڑے مجمعیاں دے شوقین ہوندن۔ مہربانی، بہت شکریہ۔ بسم اللہ۔ ہاں؟ ایہہ اوہ ناں ہے۔ اچھا، بڑھاؤ جی۔ جی پیارے بھائی جناب رائے تجمل کلیار صاحب، انہاں دی فرمائش تے جیہڑا میں اپنے بیٹے شہروز واسطے شعر پڑھے کہ اکھیاں توں خواب جو کھوہ لینی، تعبیراں ہی واپس لئی ونج۔ جے پیار دی قید اچ نوں رکھنا، زنجیراں ہی واپس لئی ونج۔ اے لے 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 گھلے ہوئے خط اپنے، تحریراں ہی واپس لئی ونج۔ توں خود جدوں کاوش نہیں ملنا، تصویراں ہی واپس لئی ونج۔ دل جیہے تاریک مزار دے وچ ڈیوے بلے ہوئے خود وسما چھوڑے۔ تیتھے اج ودے نازل بخت ہوندے ہن، اساں کدن دے یار ہنڈا چھوڑے۔ متاں سمجھیں یار جدائی تیری ساڈے کاوش حوصلے ڈھا چھوڑے۔ اوئے اساں تیرے جیہے باز تاں قسم خدا دی ہتھیں نپ کے آپ اڈا چھوڑے۔ اور کر یاد زوال اک سکھ دی چھاں، تیرے سر تے تاندا کون آ؟ دوروں وگڑی تھگڑی حالت وچ فوراً پہچاندا کون آ؟ تیرے شہر اچ سنگ دل ککھ گلیاں دے، تیری خاطر چھاندا کون آ؟ تین کاوش میں پیوند کیتا ہے، میتھوں پہلے تین جاندا کون آ؟ مہربانی۔ ٹھیک ہے۔ اچھا جی، پیارے بھائی جناب مہر مہتاب۔ اچھا۔ پیارے بھائی جناب مہر مہتاب صابر سپرا صاحب فرام نواں لوک، انہاں دی فرمائش تے شعر ہے کہ دلا ڈھیٹھ آئیں، پتہ نہیں کے چاہنا ایں۔ دلا ڈھیٹھ آئیں، پتہ نہیں کے چاہنا ایں۔ اج تائیں سمجھا نہ سکیا۔ تینوں علم ہے او تیرا نہیں بندا، تاں وی ذہن توں لاہ نہ سکیا۔ تے میرا ہو کے کاوش توں میرے دکھ درد ونڈا نہ سکیا۔ اوئے بندے رب بھل ویندن، توں جھلیا ہک شخص بھلا نہ۔ مہربانی، تاں میں اپنی حاضری نوں کلوز کرینا، بات زندگی رہی تاں کسے موڑ تے انشاءاللہ رج کے سنیساں۔ میں سفر بڑا۔